حضرت زیوکار علی نال ملن دا کنو کنو شوق ہے علی نال ملن دا کنو کنو شوق ہے خواجہ نظام الدین اولیاء محبوب الہی فرما دینے حضرت زیوکار جنت وچ ایک درخت جس درخت نو توپا کہندے نے حضرت زیوکار میرے آقا علیہ السلام معراج دی رات اس درخت دے سائے تھلے بیٹھے ہوئے نے حضرت زیوکار جنت وچ مٹھی مٹھی ہوا چل دی ہے اے جدوں ہوا چل دی ہے درختاں دے پتے ہلدے نے سانو بھی کھڑاک دی آواز ہوندی ہے میرے آقا علیہ السلام نے فرمایا جدوں جنت وچ ہوا چل دی ہے درختاں دے پتے ہلدے نے کھڑاک دی آواز ہوندی ہے ہائے علی تیری زیارت دا بڑا شوق ہے علی تینو ملنے دا بڑا شوق ہے حضرت زیوکار خواجہ محبوب الہی فرماندے نے جدوں بھی کسے مقام دا دروازہ کھولیا جاندا ہے مکہ دروازہ کھول دے آواز ہوندی ہے دروازہ بند کر دے آواز ہوندی ہے فرمایا جنت دا دروازہ جدوں کھلدا ہے یا علی دی آواز ہوندی ہے جدوں بند کیتا جاندا ہے یا علی دی آواز ہوندی ہے الحمدللہ علی دا ذکر ہمیشہ انہوں پہنچتا ہے جیڑا علی نال ایتھوں پیار کرے دوسرے بندے نو علی دی شان سن کے پتہ نہیں کیوں لگ پیندا ہے تو الحمدللہ اسی جتنے ایتھے بیٹھے ہیں سارے مومن ہیں سارے علی نال پیار کرنے والے ہیں اور نبی پاک دا فرمان ہے کہ اے علی حضور نے علی نو فرمایا صحابہ دے اندر فرمایا علی جن نے مومن تے منافق دی پہچان کرنی ہے نا او علی دا نام لوے پتہ لگ جائے گا اور صحابہ فرماندے نے رب کعبہ دی عزت دی قسم جدو حضور دا فرمان سنیا جدو حضور دی غیر موجودگی وچ کتے ساڈی محفل سجی ہوندی سی تے اسی ویکھنا ہوندا سی کہ سارے اپنے نے یا کوئی منافق بھی ہے فرماندے نے اسی علی دا نعرہ مار دے ساں سانو جدا چہرہ کھل جاندا سی اسی جان جاندے ساں بندہ اپنا ہے جدے چہرے تے واٹ پیندے سن اسی جان جاندے ساں منافق بیٹھا ہے تو علی دا نعرہ اودو بھی مومن تے منافق دی پہچان سی علی دا نعرہ آج بھی پہچان ہے حضرات زیوکار کیا بات ہے مولا علی رضی اللہ تعالیٰ عنہ دی میرے آقا علیہ السلام نے فرمایا علی اللہ رب العزت نے کائنات دی جدو ہر چیز نو پیدا فرمایا تے کائنات دی ہر شے دے سامنے تیری محبت نو رکھیا فرمایا اے علی کائنات دی ہر شے تیرے نال پیار کر دی صرف انسان ہی نہیں کائنات دی ہر شے علی تیرے نال پیار کر دیئے بلکہ اتھوں تک کہ جدو معراج دی رات میرے تے تیرے آقا علیہ السلام معراج تے گئے نا حضور فرماندے نے معراج تے میری فرشتیاں دی نال ملاقات ہوئی تے جدو میں فرشتیاں نو ملا تے فرشتے آکھیں یا رسول اللہ تہاڈا کی حال ہے میں آکھاں اللہ دا شکر ہے ٹھیک ہاں تے نال فرشتے پوچھن دسو علی دا کی حال ہے آقا فرماندے نے میں انہوں نے پوچھا تسی علی نو کیویں جان دے ہو تو فرشتے آکھدے نے یا رسول اللہ علی نو کائنات وچ کون نہیں جاندا کون جڑا علی نو نہیں جاندا حضرت زیوکار حضرت نظام الدین اولیاء رحمت اللہ تعالی علیہ پر ارشاد فرماندے نے لوگو حضرت زیوکار جنو جدے نال پیار ہوئے او دے نال ملن تے دل کردا ہے حضرت زیوکار اگر لوہے دے سامنے لکڑی کڑو گے تے لکڑی لوہے وال کشش نہیں کر دی کیونکہ اس لکڑی نو لوہے دے نال ملن دا شوق نہیں حضرت زیوکار لیکن اگر لوہے دے سامنے مقناطیس کرو گے تے مقناطیس لوہے وال کشش کردا ہے کیونکہ مقناطیس نو لوہے نال ملن دا شوق ہے او دے وچ کشش پائی جاتی ہے حضرت زیوکار جدو بھی مقناطیس دے سامنے لوہا آ جائے او دے نال ملاقات کردا ہے حضرت زیوکار علی نال ملن دا کنو کنو شوق ہے علی نال ملن دا کنو کنو شوق ہے خواجہ نظام الدین اولیاء محبوب الہی فرماندے نے حضرت زیوکار جنت وچ ایک درخت جس درخت نو توپا کہندے نے حضرت زیوکار میرے آقا علیہ السلام معراج دی رات اس درخت دے سائے تھلے بیٹھے ہوئے نے حضرت زیوکار جنت وچ مٹھی مٹھی ہوا چل دی ہے اے جدوں ہوا چل دی ہے درختاں دے پتے ہلدے نے سانو بھی کھڑاک دی آواز ہوندی ہے میرے آقا علیہ السلام نے فرمایا جدوں جنت وچ ہوا چل دی ہے درختاں دے پتے ہلدے نے کھڑا
پاک دی آواز ہوندی ہے ہائے علی تیری زیارت دا بڑا شوق ہے علی تینوں ملنے دا بڑا شوق ہے حضرات زیوکار مخواجہ محبوب الہی فرماتے نے جدوں بھی کسی مقام دا دروازہ کھولیا جاتا ہے مکہ دروازہ کھول دے آواز ہوندی ہے دروازہ بند کر دے آواز ہوندی ہے فرمایا جنت دا دروازہ جدوں کھلدا ہے یا علی دی آواز ہوندی ہے جدوں بند کیتا جاتا ہے یا علی دی آواز ہوندی ہے یا علی آقا علیہ السلام نے فرمایا جنت دا دروازہ کھلے تے یا علی بند ہوئے تے بولو کی آواز ہوندی ہے یا علی حضرات زیوکار سے واسطے عاشق نے آکھیا دمادم علی علی کو دمادم علی علی کو تیرے دکھ مکھ جان گے علی علی کو تیرے بھائی مزہ نہیں آ رہا سارے آنکھو یار دمادم علی علی کو تیرے جان گے علی علی کو تیرے اے دمادم علی علی کو تیرے دکھ مکھ جان گے غمد پہاڑ اے تو ڈیرا پٹ جان گے دمادم علی علی کو دمادم ایک کٹا سونا علی حضرات زیوکار کتنی پیاری شان کٹا سونا علی ویر حضور دا کٹا سونا علی ویر حضور دا بابا سنین دا شوہر بطول دا کٹا سونا علی ویر حضور دا بابا حسنین دا شوہر بطول دا علی نو مٹان والے علی نو مٹان والے آپ مٹ جان گے علی علی کو دکھ تنو چھڑ جان گے حضرات زیوکار علی علی کریا کرو میرے آقا علیہ السلام کا فرمان ہے حضور نے فرمایا النظر الی وجہ علی عبادہ